شرک دی تعریف کی ہے الشرک اسناد الامر المختص بواحد الى من لیس معه امره، ایک کام میں جڑا کسی دے نال خاص ہے اس کام نو کسی ہور بندے والے منسوب کر دینا اس کا نام شرک ہے۔ مثلا اللہ کا قرآن فرماتا ہے ایاک نعبد، اسی تیری معنی کیے اسی تیری ہی عبادت کرتے ہیں، ایاک نستعین معنی کیے اسی تیرے کولوں ہی مدد منگ رہے ہیں، یعنی دوجا مطلب یہ نکلا تیرے تو علاوہ کسی کو مدد منگا گے نہیں، تیرے تو علاوہ کسی اور کی عبادت کران گے نہیں۔ اے عبادت والا عمل کدے نال خاص ہے؟ اللہ دی ذات دے نال خاص ہے۔ اے مدد منگن والا عمل کدے نال خاص ہے؟ اللہ دی ذات نال خاص ہے۔ اسی اللہ تو ہٹ کے اور کولوں مدد منگن لگ پئیے، اے بے جناب شرک، اے بے کی شرک۔ ایک ہے مدد منگنا، ایک ہے مدد کروانا۔ سانو حکم ہے جدوں تسی مدد منگنی ہے تو تسی کدے کول منگنی ہے؟ اللہ کو، باقی میری مرضی میں جدے کولوں مرضی مدد کروا دیا، باقی میری مرضی میں جدے کولوں مرضی مدد کروا دیا۔ اللہ نے غزوہ بدر دے موقع تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے مدد منگی، ساری رات خیمے دے اندر بیٹھ کے اللہ دے محبوب مدد منگتے رہے، کدے کولوں؟ حضرت ایوب علیہ الصلوۃ والتسلیم تے بیماری آئی، حضرت ایوب علیہ الصلوۃ والتسلیم مدد منگتے رہے، کدے کولوں؟ حضرت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ساری رات مدد منگتے رہے اللہ کو۔ سنو اللہ نے فرمایا انی ممدکم بألف من الملائکۃ مردفین، میرے پیغمبر میں تہاڈی مدد 1000 فرشتیاں نال کراں گا۔ ساڈا کام ہے مدد منگنا، اسی مدد منگا گے صرف اللہ کو، وہ مدد جدے کو مرضی کروا دے، جبریل کو کروا دے، میکائیل کو کروا دے، اسرافیل کو کروا دے، کسی بندے کو کروا دے، کسی ولی کو کروا دے، وہ اونا عمل ہے۔ ایک مینوں حکم ہے، مینوں کس چیز کا حکم ہے؟ وہ اے وے جدوں تو ہاتھ چکنے ہیں، جدوں تو مدد منگنی ہے تے کدے کولوں صرف اللہ کو۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فتح مکہ دے موقع تے فاتحانہ انداز دے نال مکہ المکرمہ دے اندر تشریف لے کے گئے نے، تے کچھ کافر ایسے سی نا جنہاں دے دل دے اندر ضد سی، جنہاں دے دل دے اندر اناد سی، انہاں نے کیا اسی محمد دے ہاتھ دے بیعت نہیں کرنی، مکہ چھڈ دیاں گے۔ اور نہ کافراں دے اندر ایک کافر اکرمہ بن ابی جہل بھی سی نا، ایک نکل گئے نے، دوڑ گئے نے، مکہ چھڈ کے چلے گئے نے۔ عزیزم غور کر دیا جانا، جس ویلے حضرت اکرمہ بن ابی جہل بیڑے اندر سوار ہو گئے نے، تے بیڑا طوفانہ دی آغوش اندر آ گیا ہے، تے بیڑے دے اندر جتنے بھی سوار نے نا وہ کہنے لگے نے یا اللہ ایسا جا بیڑا ہے نا، اس بیڑے نو اس طوفان تو بچا لے، اس ڈبن تو بچا لینا۔ عزیزم غور کرنا کہ اور اکرمہ نے سنیا تے فرمان لگے نا اور تسی ہن اللہ کو مدد منگ رہے ہو نا، تسی لات تے منات تے عزا کو کیوں نہیں مدد منگ دے؟ پہلے او دے کو مدد منگ دے سی، ہن بھی او دے کو مدد منگونا۔ تے بیڑے والے کہندے نے ایو جیاں موقعاں تے صرف اللہ مدد کردا ہے، لات تے منات مدد نہیں کردا۔ حضرت اکرمہ بن ابی جہل کہتے ہیں دل دے اندر لئن انجان اللہ من ھذا لأرجعن إلى محمد ولا أضعن يده في
یدی فسقط الريح، اور دل اندر کہنے لگے اگر میرے اللہ نے اس مشکل جو میں نے کڈ لیا نا، میں واپس جاواں گا، واپس جا کے پیغمبر دے ہاتھ رکھ کے بیعت کراں گا تے مسلمان ہو جاواں گا۔ جیڑا اللہ ایو جیاں مشکلاں ساری مدد کر رہا ہے، مشکلاں دے وچ تے اسی اونوں پکاریے، پر مشکلاں کو ہٹ کے ہوراں نوں پکاریے، فائدہ کی؟ عزیزم غور کر دیا جانا، حضرت اکرمہ بن ابی جہل واپس آئے نے، واپس آ کے سرکار دیا قدمہ دے اندر ڈگ پینے تے اللہ نے قرآن نازل فرمایا وَإِذَا غَشِيَهُمُ مَوْجٌ كَالظُّلَالِ دَعَوُا اللَّهَ مخلصین لہ الدین، انہاں دے اُتے انہاں دے بیڑے جدوں طوفاناں دی آگوش اندر آ جاندے نے، دعوا اللہ مخلصین لہ الدین، اودوں مینوں کلے اللہ نو پکار دے نے۔ اور جس ویلے انہاں دے بیڑے، جس ویلے اے لوگ مشکلاں وچوں نکل جاندے نے تے پھر میرے نال شریک کرن لگ پیندے نے، کئیو جی غداری کر رہے نے، انہاں دی اے غداری چنگی نہیں ہے، یا تے اس ویلے دے اندر بھی انہاں نو پکارن، کہ اس ویلے میں اللہ نو کلے نو پکار دے نے تے پھر ہر ویلے میں اللہ کلے نو پکارنا چاہیے۔ اس لیے اللہ کا قرآن فرماتا ہے نا لَهُ دَعْوَةُ الْحَقِّ، سچی پکار خاص ہے کدے نہ دے، اور اللہ تو علاوہ جتنیاں بھی پکاراں نے وہ ساریاں باطل نے، وہ ساریاں ضائع نے، کوئی فائدہ نہیں ہوتا۔ اگر کسی پکار کا فائدہ ہے تو وہ صرف اللہ نے پکارن کا فائدہ ہے۔ اس لیے کسی شاعر نے کیا نا اللہ پاک جس بیڑے نو ڈوب دوے، بولو نا ذرا، اللہ پاک جس بیڑے نو ڈوب دے کوئی کر نہیں اس نو پار سکدا، اچھی بولو ذرا، اللہ پاک جس بیڑے نو ڈوب دے کوئی کر نہیں اس نو پار سکدا، تاج بریتا رہ گئے ایک پاسے، اوتھے نبی بھی دم نہیں مار سکدا، جے او حشر تک دن چڑھائی رکھے بلا کیڑا اے رات جیڑا لے آوے، ساری عمر جے سورج نہ نکلے کیڑا بندہ اے دن جیڑا لے آوے، بکی کھیتی تے گڑا جے پا دے کیڑا جمیا اے اس نو ہٹا دے، ساری عمر تے بارش نہ پوے او کیڑا تیرا بارش لے آوے، وسیم اس دا کوئی شریک نہیں ہو، وسیم اس دا کوئی شریک نہیں ہو، او غنی تے باقی فقیر سارے